جو رب فلسطین دے اندر مرن والے شہید ہون والے معصوم بچیاں دا بھی اور کوئی نے بس ایک کوئی جرم ہے کہ اپنے آپ نو مسلمان کہلان دے نے مسلمان کہلان دے نے مسجداں دے اندر نماز پڑھ دیاں تے کتے چھڑ دیتے جان دے نے اللہ میری توبہ یار بڑا شوق ہے مسلمان کہلانا جا جا کے اس باپ کو پوچھنا کہ جیڑا عید والے دن اپنے جوان پتر نو کفن دیندا ہے بیا اسیں کفن اسیں کپڑے پاؤن دیاں تیاریاں کر رہے ہاں اسیں اپنے تے بچیاں نو آلہ قسم دیاں پوشاکاں پہنا رہے ہاں تے جا اس باپ کو جا کے پوچھنا جیڑا عید والے دن اپنے جوان بیٹے نو غسل دے کے تے کفن پہنا رہا ہوئے گا جا پوچھ اس ماں کو جیڑی ماں عید والے دن اپنے جوان بیٹے نو قبرستان دی طرف روانہ کر رہی ہوئے گے دعا کر اللہ مسلمان دی غیرت نو زندہ فرما دے وے اللہ مسلمان حکمرانا نو اپنے فضل نال کوئی ہمت تے طاقت عطا فرما دے وے کنی دیر تک انہ مظلوماں دا ہائے خون بہایا جائے گا کنی دیر تک انہ بیچاریاں تے تشدد دیاں کاروائیاں کیتیاں جان گیاں کنی دیر تک انہ دے گھراں نو بمباں نال اڑایا جائے گا کنی دیر تک انہ جواناں دے سینیاں نو چھلنی کیتا جائے گا کنی دیر تک انہ معصوم بچیاں نو گولیاں دا نشانہ بنایا جائے گا یار دعا تے کر سکنے ہاں اور کسے کام جوگے نہیں دعا تے کر دیا کر اللہ مظلوم فلسطینیاں تے اپنی رحمت فرما دے آمین اللہ جتھے ساریاں طاقتاں مک جاندیاں نے اوناں دیاں نظراں اقوام متحدہ دی طرف اٹھ دیاں نے اوناں دیاں زباناں گونگ نے اللہ میں تیرے پاک پیغمبر علیہ السلام دے انہاں غلاماں دی عقیدت محبت تو قربان جاواں جوان پتراں دے جنازے اٹھائے نے تے جنازہ قبرستان دی طرف جا رہے ہے تے زبان تو ترانہ الحمدللہ الحمدللہ بیٹے نو غسل دے رہے ہیں تے زبان تو کہہ رہے ہیں الحمدللہ بھائی نو غسل دے رہے ہیں آندے الحمدللہ او سمجھ گیا نے کہ زندگی زمین تے ٹرن دا نام نہیں اصل زندگی اللہ دے راہ وچ جان قربان کر دین دا نام ہے